اچے نال پریت تے میں نیواں اچے نال پریت تے میں نیواں ویکھاں اپنی خامی تے ڈر آوندے اچے نال کہ میں کچھ بھی نہیں میں کچھ بھی نہیں یا رسول اللہ میں کچھ بھی نہیں اچے نال پریت تے میں نیواں ویکھاں اپنی خامی تے ڈر آوندے او دی شان الکعبہ تو بہت اچھی لواں اس میں گرامی تے ڈر آوندے تے قائد ادب چوں فیل ہے عقل میری جے کر دیواں سلامی تے ڈر آوندے کتے پیر سردار نہ تھرک جاوے کراں دعویٰ غلامی تے ڈر آوندے میں کچھ بھی نہیں ماشاءاللہ میرا کچھ بھی نہیں میں کچھ ہو کے مراتے کچھ بھی نہیں یہ ہے حاصل آج کی محفل کا حاصل کلام یہ حسن اتفاق ہے کہ یہ کلام کا یہ سلسلہ جاگ اٹھا ہے کہ سب کچھ کرنے کے باوجود ہم کہہ رہے ہیں آقا ہم تو کچھ بھی پیش نہیں کر سکتے کیوں کچھ بھی پیش نہیں کر سکتے کہ چند اشعار تیری نعت نہیں ہو سکتے چند اشعار تیری نعت نہیں ہو سکتے پھر بھی آقا ہماری کاوش کا برہم رکھ لینا جناب صابر صاحب ایک اور دعا کرتا ہوں کہ کملی والے کریم منظور محفل سونا تینو یتیماں دا واسطائی تیرے نام نو جیڑیاں لگ دیاں نے شانہ والیاں میماں دا واسطائی تے لال علی دے تیرے جو لاج دے لال علی دے تیرے جو لاڈلے نے انہاں دوواں کریماں دا واسطائی آقا اج اس محفل دی لاج رکھ نہیں تینوں دائی حلیمہ دا واسطائی یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ یا کملی والے کریم منظور محفل کملی والے کریم منظور محفل تینوں مکے دے پیراں دا واسطائی تے صدقے رشتے یار نو جو دسیاں انہاں پاک تحریراں دا واسطائی کملی والیا کریم منظور محفل تینوں مکے دے پیراں دا واسطائی تے صدقے یار نو عرش تے جو دسیاں انہاں پاک تحریراں دا واسطائی تے ٹریا پین سجاد جو کربلا چو انہاں کڑیاں زنجیراں دا واسطائی آقا اج اس محفل دی لاج رکھ نہیں تینوں زینب دے ویراں دا واسطائی
ستائی میں کچھ بھی نہیں، میرا کچھ بھی نہیں، میں کچھ ہو کے مراتے کچھ بھی نہیں، دولت حسن تے باغ بہار سب کچھ صدقہ سونے تو کرتے کچھ بھی نہیں، تے او دی ڈاچی دے قدماں وچ سر اپنا میں سجدہ سمجھ کے تراتے کچھ بھی نہیں، سردار او دے آسان نہیں لے سکتے، میں جت جت کہراتے کچھ بھی، سبحان اللہ، گنبد خضرا دکھا دے مولا۔